إليك الكتاب بالحق. صوفی صاحب تھوڑا جا حالہ ہی رکھا ہے، تھوڑا جا میں مختصر گل کرنی تے جا کے بہو، کیونکہ ساڈا اے مشاہدہ بھی ہے تے عقیدہ بھی ہے کہ ست ہویا سندا بولو شاباش، جیڑا بندہ سین جی او سندا نہیں تے ڈورا ہووے جیندا ہووے ڈورا نہیں سندا، ہووے جیندا ونجے سین نہیں سندا. میں تے حیران ہوندا انہاں مولویاں تو جڑے مویا نو سنائی کھلوتے ہن تے کام بہت سارا کا ود گیا. اگے تا صرف سنن تک گل آئی نا، ہن اے تھوڑی مولویاں دے پین تے بڑے خرچیاں نال انہاں نو منگایا جا رہا تے بڑے چرچیاں نال انہاں نو منگایا جا رہا. او ہن ایتھوں تھوڑی پڑ گئے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک تے اگر داڑھی مون بندہ ونجے اللہ دا نبی اپنا چہرہ ہی پھیر لے. ہن دسو کہ نبی علیہ السلام جتھے دفن ہیں اتے کفن دے پردے بھی ہیں، مٹی دے پردے بھی ہیں، سیسا پلائی دیواراں دے پردے بھی ہیں، اتنے پر 4 دیواراں بڑھ چکی ہیں. اگر اتنے پردے دے اندروں محمد الرسول اللہ دیکھ لیندے وقت اللہ دے پلے کیا بچیا؟ اللہ دی صفت دے اندر دے تو سب نبیوں نو شریک کرا دیتا تے اللہ دے نبی کے فرمایا ہی لعلی لا اراکم بعد عامی ھذا. حجۃ الوداع دے موقع تے فرمایا او لوگو لعلی لا اراکم بعد عامی ھذا، ہو سکتا ہے شاید میں تانوں اگلے سال نہ دیکھ سکا. اے اللہ دے نبی کدڑا کیا جی، اے تا ہجری دی گل ہے. ہن کتنی ہجری ہے؟ 1444، یعنی 1424 سال بعد مولوی آتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی قبر چو دیکھ لیتے ہیں. اللہ دا نبی آتا ہے لا اراکم بعد عامی ھذا، شاید میں تو اگلے سال نہ دیکھ سکا. چلو اتنے ذمنان گل آ گئی ہے تو سوال جا کے بولو جی. اچھا قل انی امرت ان اعبد اللہ مخلصا لہ الدین. اللہ دا پاک پیغمبر اعلان کر دے کہ میں نو حکم دیتا گیا کہ میں اللہ ہی دی خالص عبادت کراں. اے حکم کیڑی جگہ تے موجود ہے؟ سورۃ الزمر دی